اللہ دے رستے چ خرچ کرن والا لکا کے کرن والا ایک عرش دے سائے تھلے ہوئے گا اے او بندے نے جنہاں نو اللہ پاک درے دا ٹھنڈا تے میٹھا تے سونا تے اللہ تے پیارا تے مٹھڑا موسم مل جائے گا. دوسری مشکل بھی ہو گئی, دوسری مشکل دا حل بھی ہو گیا کہ نہیں ہو گیا؟ دو مشکلیں ہو گئیاں, دو بات حل ہو گیا. اور تیسری مشکل حضرات دی وقت تیسری مشکل قیامت وال دینے آن والی ہے. اسی سارے اپنی قبراں وچوں نکلنا ہے تے نکل کے جانا ہے میدان محشر دے اندر. میدان محشر دے بارے دور بار یاد آتیاں نے, یاد تے لگے گا میدان عرفات دے اندر یا میدان محشر لگے گا ملک شام دے اندر. دوواں تو کسی جگہ تے بھی میدان محشر ہوئے. سفر بڑا لمبا ہے, پیدل جانا ہے, پیروں میں جتی بھی نہیں ہونی, ایسے عالم قدر جانا کتنا مشکل ہوئے گا. حضرات دی وقت اللہ دا قرآن کئیاں بندیاں دی نشانیاں بیان کردا ہے. فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَىٰ وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا مَأْوَاهُمْ جَهَنَّمُ كُلَّمَا خَبَتْ زِدْنَاهُمْ سَعِيرًا. فرمایا کائنات دے لوگوں ایڈے گندے بندے ہون گے, قبر چوں نکل دیا نال اکھاں توندے کر دتے جان گے, کناں تو پیرے کر دتے جان گے, زبان تو گونگے کر دتے جان گے, لتاں لانگ کر دتیاں جان گیاں, سر تھلے نو کر دتے جان گے. ایڈیاں گندیاں عادتاں ہون گیاں کئیاں بندیاں دیاں. تے میرے آقا فرماتے ہیں جنہاں بندیاں دے کول نیکیاں ہون گیاں کئی تے نیکوکار بندے ہون گے, انہاں کول نیکیاں دی طاقت نہیں ہوئے گی. قبر چوں نکلن گے اکھ چپکن دے برابر میدان محشر تے پہنچ جان گے. ہیں جی قبر چوں نکلن گے اکھ بند کرن گے تے کھولن گے تے میدان محشر آ جائے گا. ایڈی تیزی کیویں آئے گی؟ نیکی نہ آئے گی. ایڈی پھرتی کتھوں آئے گی؟ نیکی نہ آئے گی. اللہ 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 پڑھ لے نماز ادا کر لے زکات نو, نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو, چھڈ جانا ہے جہان اڑیا سوچ کسے بات نو, ویکھ لے کرون پار سری اُتے جا گیا. اٹھ جاگے او پیارے ویلا موت نڑے آ گیا. رب تینوں کلیا سی نیکیاں کمان نو, تم ایتھے رج بیٹھا ہے کوٹھیاں بنان نو. ویکھ لیو راجے رانے چھڈی جاندے نے جہان نو, ویکھ لے راجے رانے چھڈی جاندے نے جہان نو.